حسین احمد مدنی رحمہ اللہ دا ذکر گزر ہویا، پر میں قربان جاواں اور میں کسے مولوی دی گل نہیں کردا، میں کسے پیر صاحب دی گل نہیں کردا، میں کسے شب زندہ دار دی گل نہیں کردا، میں تے او دی گل کرنا کہ جنوں آمنہ دا چن کہندے نے، میں تے او دی گل کرنا کہ جنہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے، میں اج انہاں دی گل کرنا جنہاں نو بدر الدجا کہندے نے، میں اج انہاں دی گل کرنا جنہاں نو شمس الضحیٰ کہندے نے، اور میں اس محبوب دی گل کرنا کہ جدی ولادت دی گل کریے تے پوری کائنات میرے محبوب علیہ السلام آپ دی ولادت دے نال روشن تے معطل ہوندی ہوئی نظر پئی آندی ہے۔ میں اس محبوب دی اگر بچپن دی گل کراں تے اللہ دی قسم ایسیاں برکتاں تے ایسیاں رحمتاں کہ میرے نبی دی آمد دے نال جڑیاں کائنات وچ پھیلیاں نے انہاں دا احاطہ کوئی نہیں کر سکدا۔ اے میرے مصطفیٰ دا شباب ایک الگ عظمتاں دا عنوان ہے، میرے محبوب دی جوانی ایک الگ عظمتاں دا عنوان ہے، میرے محبوب دی تجارت ایک الگ عظمتاں دا عنوان ہے، میرے محبوب دی شادی الگ عظمتاں دا عنوان ہے، میرے محبوب دا اعلان نبوت ایک الگ عظمتاں دا عنوان ہے۔ پر آنا ذرا اے کبھی تشکرات دی دنیا دے اندر تو غور کر تے میں تینوں اس مقام تے لے چلا کہ میرا عنوان میلاد مصطفیٰ تے کوئی نہیں، چونکہ مہینہ اے وے تے میں اشارہ دینا بڑا ضروری سمجھنا کہ ایک اور بھی مقام سی کہ جدو میرے محبوب اس کائنات دے تشریف لے آئے نے تے امی آمنہ بیٹھیاں نے اور میرے نبی نو اپنی گود وچ لے کے بیٹھیاں ہویاں نے تے نالے رو کے کہندیاں نے اے میرے پروردگار یا اللہ میرا سرتاج عبداللہ دنیا تو چلے گئے، اج انہاں دی امانت میری گود اندر آئی ہے تے میرے پروردگار میں فقط اے چاہنی ہاں کہ میرے بچہ مینوں انج دا پتر عطا کر جدی زلف جدا چہرہ جدے قدم جدا آنا جانا جدی خلوت جلوت عبداللہ نال ملدی ہوئے تاکہ مینوں اپنے سرتاج تے مینوں اپنے خامد دی یاد تازہ ہو جائے تے مینوں انج لگدا ہے مشیت کہندی ہے اے آمنہ تیری گود میں اللہ دی امانت دی امین ہے، تو ہن پریشان نہیں ہونا، تو ذرا اپنی گود وال تک تیری گود دے اندر اے ولید دیاں زلفاں والا آئے گا، تیری گود دے اندر وضحا دے چہرے والا آئے گا، تیری گود دے اندر علم نشرہ دے سینے والا آئے گا، تیری گود دے اندر یاسین دے ہونٹاں والا آئے گا، تیری گود دے اندر اے مازاغل بشر دیاں اے ککھیاں والا آئے گا، تے اتنا آلہ تے اولا تے اکمل تے اطیب تے اشرف میرا محبوب ہے، تو کہنی ہے ایدی شان تے مقام عبداللہ جے ہوئے، مینوں بھی قسم اپنے جلال دی میں تینوں انجدہ پتر عطا کراں گا کہ جڑا زمین تے کھڑا ہو کے آسمان وال اشارہ کرے گا تے چاند کھلونا بن کے قدماں وچ آ جائے گا، انجدہ بیٹا عطا کراں گا کہ جڑے رستے جو دا گزر ہوے گا لوکی نعرے مارن گے قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آشیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی شہر ہوئی، جہاں جہاں گزر گیا میں تیروں انجدہ بیٹا عطا کراں گا کہ جتھے دا پیر لگے گا لوکی ایدیاں پیران دی شان نو ویکھن گے، نالے ایدیاں اکھیاں نو تکن گے، نالے ایدے چہرے نو ویکھن گے، جیڑا بھی ملدا جائے گا وہ کہندا جائے گا کہ تو سونا تیرا نام بھی سونا پیا دل دی
اینی ٹلی سبحان اللہ کوئی شیر نہیں اچھی سبحان اللہ اگر تو دعا دیتی میں لگتا تو صحیح لگی نہیں یا لگڑا سبحان اللہ کھلو نو ہے توجہ بیت اللہ دی زیارت کرا جڑا ہور اچھی بولے خواب جو مصطفیٰ دی زیارت کرا جلاک اللہ توجہ میرے معزز سامعین ایک او میرا مصطفیٰ ہے کہ جنہیں یار نالے ویکھن تے نالے اس مصطفیٰ دینا عظمتہ بیان کرن لیکن کہنے والا اے بھی کہندے اے کون ہے اے نانو آمنہ دا چند کہندے نے تے میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ دنیا تے آئے نے حضرت شیخ قاری صاحب میں جدو اول عشر نو پڑھنا تے میں نو داستان یاد آندی ہے کہ فرشتوں کی سلامی دینے والی فوج گاتی تھی جناب آمنہ سنتی تھی یہ آواز آتی تھی کہ سلام ہے آمنہ